نواز شریف تے مریم نواز دی وطن واپسی تو پہلے پولیس ان ایکشن رات کو لاہور دے مختلف علاقیاں کریک ڈاؤن متوالیاں دی پکڑ دھکڑ درجنا کو حراست تے گھن گدا ساتھیاں دی گرفتاری تے متوالے بھی پھر گئے تھانے دے باہر احتجاج تے ہنگامہ آرائی کیتی تے نواز شریف دے حق کے نعرے لاتے متوالیاں دے خلاف ایکشن تے قیادت دا سخت ری ایکشن پریس کانفرنس وچ پھٹ پے فوری طور تے گرفتاریاں بند کرن تے کارکناں کو رہا کرن دا مطالبہ چھیڑ خانی دا رد عمل بھی آ سکدے الیکشن متنازع تھے تے خطرناک ہو سی قاجا سعد رفیق اس سول حکومت تے مارشل لا کہنی اے جا ماحول نہ بڑھاؤ جو سب کو نقصان پجے ایاز صادق بھی برہم جیل سٹو یا پھانسی دے وہ ہن قدم کہنا رک سن نواز شریف دا اعلان آکھیا اہلیہ کو خدا دے سپرد کرتے وطن واپس آندا پیا ہن خاموش رہن قوم نال غداری ہو سی دسایا وجے کون ہوئے جڑا جو زبردستی وفاداریاں تبدیل کرویندا پے تے آزاد امیدواراں دی کھیپ تیار کرویندا پے مریم نواز کو سزا دے مردا مطلب پوری قوم دیاں دھیاں کو سزا دے وانے راولا کوٹ آزاد کشمیر گالی تے پہاڑی تودا ڈھہ گیا پہاڑی تے خاتون سمیت چار بندے جاں بحق کئی زخمی تھی گئے